السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گل بات لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے، دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے، پردے پاون والا۔ ایہہ تہاڈا اپنا چینل ہے پنجابی وسیب، اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اردو سپیکنگ ہے، اوہنوں وی ضرور وزٹ کر لینا، اوہ وی تہاڈا اپنا چینل ہے۔ جناب محترم، جیویں کوئی دوست تشریف لے کے آؤندا ہے اور آ کے مینوں دسدے نیں کہ آواز کس طریقے دی آ رہی، تے میں اپنی گفتگو نوں اگے لے کے چلنا۔ ساڈے کول کافی ساری شاعری وی ہے، گلاں باتاں وی نیں، اور ان شاء اللہ تعالیٰ تسی اج دی براڈ سن کے بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ جتنے تک میری آواز جا رہی ہے، جیہڑے مینوں سن رہے ہو، ویکھ رہے ہو، اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے نیں، اوہناں واسطے اسی کہواں گے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، اوہناں نوں کہواں گے اسی خدا حافظ۔ یقیناً تسی وی اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ جس طریقے ہی کوئی تشریف لے کے آؤندا جناب ساڈی براڈ تے اور سانوں آ کے دسدا ہے کہ آواز کس طریقے دی آ رہی، تے اسی اپنی گفتگو نوں اگے لے کے چلدے ہاں۔ حمد باری تعالیٰ توں اسی شروع کراں گے اور ان شاء اللہ تعالیٰ اس توں بعد حمد باری تعالیٰ، نعت رسول مقبول، اہل بیت دی شان وچ، اور اس توں بعد ان شاء اللہ تعالیٰ گلاں باتاں ہمیشہ دی طرح رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ ایہو جیہی گل بات کوئی وی نہیں ہونی۔ جتنے کہ بعد میری براڈ تشریف لے کے آئے، ساریاں نوں گزارش ہے کہ جناب براڈ نوں لائک کر دیو۔ تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ حمد باری تعالیٰ کہ خدا میرا نیندر تے سستی توں پاک ہے، او ہے وحدہ او ازل توں ہی طاق ہے۔ خدا میرا نیندر تے سستی توں پاک ہے، او ہے وحدہ او ازل توں ہی طاق ہے۔ نہ اکدا، نہ تھکدا، نہ ہوندا بیمار ہے، او اونگھڑ توں وی پاک پروردگار ہے۔ نہ اکدا، نہ تھکدا، نہ ہوندا بیمار ہے، او اونگھڑ توں وی پاک پروردگار ہے۔ نہ او دشمنی دے کدی روگ پالے، نہ کوئی رقیب اس دے آلے دوالے، نہ کوئی رقیب اس دے آلے دوالے۔ نہ اوہنوں کھاون تے پیون دا شوق ہے تے نہ اوہنوں رسن منیون دا شوق ہے۔ نہ اوہنوں کھاون تے پیون دا شوق ہے تے نہ اوہنوں رسن منیون دا شوق ہے۔ نہ اوہنوں رسن منیون دا شوق ہے۔ اوہدے نیڑے آوے نہ سردی نہ گرمی، نہ خشکی نہ بادی، نہ سختی نہ نرمی۔ اوہدے نیڑے آوے نہ سردی نہ گرمی، نہ خشکی نہ بادی، نہ سختی نہ نرمی۔ اوہنوں اوہدی سونہہ اے، کسے دا وی غم نہیں۔ اوہنوں اوہدی سونہہ اے، نہ بڈھا نہ بچہ، نہ او نوجوان ہے، نہ او باڈی بلڈر نہ او پہلوان ہے، نہ او باڈی بلڈر نہ او پہلوان ہے، نہ او باڈی بلڈر، نہ اماں نہ ابا، نہ ہے اس دی بیوی، نہ رب ویکھے فلماں، نہ ویکھے او ٹی وی۔ او صورت توں پاک اے، او میک اپ نہیں کردا، کسے نال بہہ کے او گپ شپ نہیں کردا۔ نہ بڈھا نہ بچہ، نہ او نوجوان ہے، نہ او باڈی بلڈر نہ او پہلوان ہے۔ نہ کھیتی نہ باڑی نہ ڈنگراں دا رولا، تے ہے پورے عالم دا مولا۔ نہ کھیتی نہ باڑی نہ ڈنگراں دا رولا، ہے تے ہے پورے عالم دا مولا۔ اوہنوں اوہدی سونہہ اے، کسے دا وی غم نہیں، سوائے اس دے ناصر کوئی ہور کم نہیں۔ ایہو حرف آخر، ایہو اختتام ہے، او سوہنے محمد تے گھلدا سلام ہے۔ ایہو حرف آخر، ایہو اختتام ہے، او سوہنے محمد تے گھلدا سلام۔ جتنے کہ بعد میری براڈ تے ہو، حاجی صاحب تہاڈا بے پناہ شکریہ، اور رانا صاحب تشریف فرما ہوئے نیں، تہاڈا میں تہہ دل توں شکر گزار ہاں۔ رانا صاحب کیہڑی جگہ توں؟ تسی ضرور اپنی جگہ مینشن کرنا تاکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہے۔ تسی کیہڑے علاقے توں نمائندگی کر رہے ہو، کیہڑے علاقے دی جناب، اپنے ہوون دا احساس دیوانا اور کمنٹ باکس وچ اپنے علاقے دا نام ضرور دسنا، اور ایہہ وی ضرور دسنا کہ تہاڈی طرف بارشاں دا سلسلہ شروع ہویا ہے کہ نہیں۔ جتنے کہ احباب براڈ تے ہو سارے لائک کر دیو۔ اس توں علاوہ اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ جناب ساڈے کول کافی ساری شاعری وی ہے، گلاں باتاں وی نیں۔ ان شاء اللہ تعالیٰ سنو گے تے تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ کوئی جادو ٹونے دے حوالے نال وی گل بات ہے، جس طریقے کہ اج کل جادو دے زیر سایہ بہت سارے لوگ نیں۔ لاہور، جناب رانا صاحب، بہت شکریہ، تسی لاہور توں ساڈے نال ہو۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو، اسے طریقے ساڈے نال رہو۔ لاہور دے حوالے نال اک مینوں شعر یاد آ گیا، سندے جاؤ کہ جس طرح داتا دیاں قدماں دا صدقہ، شاناں والا شہر لاہور بن گیا اے، ایسے طرح جدوں دا مدینے والا آیا اے، اساں مسکیناں دا وی ٹور بن گیا اے۔ ایسے طرح جدوں دا مدینے، داتا دی نگری جیہڑی اے، داتا دے حوالے نال میں دو چار شعر مزید وی پیش کردا، تسی بہت لطف اندوز ہووو گے۔ جس طرح داتا دے قدماں دا صدقہ شاناں والا شہر لاہور بن گیا اے، ایسے طرح جدوں دا مدینے والا آیا اے، اساں مسکیناں دا وی ٹور بن گیا اے۔ اور جس دم سوہنا آ جاندا اے، آون دا مل پا جاندا اے۔ جسم دے اُتے پھیر کے چادر سارے روگ مٹا جاندا اے۔ جسم دے اُتے پھیر کے چادر سارے روگ مٹا جاندا اے۔ اور کیمیا گر جے نظر کرے چا، لوہے نوں لگ بھا جاندا اے۔ ہک فقیر میرے آقا دا ہندوستان تے چھا جاندا اے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا اے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا اے۔ اور کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا اے۔ کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا اے۔ قسمت والا ہکو سوٹا کل سپاں نوں کھا جاندا اے۔ نسبت والا ہکو سوٹا کل سپاں نوں کھا جاندا اے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا اے۔ بے حد شکریہ جناب۔ کیونکہ ساڈے نال رانا صاحب پہلی دفعہ آئے نیں ساڈی براڈ تے، اور میں سمجھیا کہ داتا صاحب دے حوالے دے نال دو چار شعر پیش کریے۔ بے حد شکریہ تہاڈا۔ فیاض عطاری صاحب ساڈے نال نیں۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم تہانوں اسی آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے۔ سبحان اللہ دی داد دے رہے نیں۔ مالک کریم دے اگے دعا ہے کہ اللہ پاک تہاڈے بچیاں نوں اور تہانوں اور تہاڈے بچیاں نوں فرمانبردار بناوے اور تہانوں تندرستی والی لمی زندگی عطا کرے۔ آکھدے نیں، دین تے دنیا پڑ چکی دے چکر اس دے گول، مرشد کلی چکی والی تے روہ کلی دے کول۔ ایہہ اگے عورتاں نا دانے پیہندیاں ہوندیاں ہن چکی دے اُتے۔ جیہڑی چکی ہوندی ہے نا، اوہ اوہدے ہک تھلے پڑ لگا ہوندا، ہک اُتے پڑ ہوندا۔ اوہنوں جدوں چلیندیاں نا مائیاں، بزرگ مائیاں، اوہدے وچ دانے پیہندیاں، جیہڑا دانا کلی نال لگ جاندا سی نا، اوہ دانا بچ جاندا سی، پیسن نوں، رگڑن، آٹا بنن توں بچ جاندا سی۔ اسے طریقے جیہڑا مرشد ہے، اس کلی دی مانند ہے۔ جیہڑا بندہ اپنے مرشد نال لگ گیا، اس دانے دی طرح بچ گیا، جیہڑا دانا چکی دے وچ پیسنوں بچ جاندا سی۔ جناب، ساڈے کول گلاں باتاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ، میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل کوئی وی نہیں کرنی۔ اس واسطے کہ ساڈی جیہڑی ایہہ براڈ ہے، پنجابی وسیب دی براڈ ہے، ایہہ جناب فیملی براڈ ہے، اور ایتھے فیملیاں بیٹھ کے ویکھدیاں نیں۔ ساڈے کول جناب اگر شاعری وی ہوئی تے انشاءاللہ تعالیٰ شاعری وی جناب پورے معیار دی ہوئے گی، غیر معیاری اسی گفتگو ایتھے کرن توں گریز کردے ہاں۔ جتنے کہ آپ براڈ تے ہو جناب، تہانوں گزارش ہے کہ براڈ لائک کرو، لائک کرن نال کچھ وی نقصان نہیں ہونا۔ اس توں علاوہ اگر اردو سننا چاہندے ہو، اردو سپیکنگ، اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں۔ اس تے ویڈیو کس طریقے دی ہوندیاں نیں، خواباں دی تعبیر، اس توں علاوہ ہر جتنیاں وی سبزیاں نیں، اوہدے کول انسان کیویں فائدہ حاصل کر سکدا ہے، جانوراں کول کیویں حاصل کر سکدا ہے، اوہدے اُتے اسلامی براڈاں وی نیں۔ اور حضرت آدم علیہ السلام توں لے کے مطلب 200 اسی اوہدے تے ویڈیو اپلوڈ کر چکے ہاں۔ کچھ اہل بیت، بالکل جی، میں اہل بیت دے حوالے دے نال وی چند شعر پیش کرنا چاہ رہیا ہاں۔ انشاءاللہ تعالیٰ تسی بہت لطف اندوز ہووو گے، کیونکہ محرم الحرام دا بابرکت مہینہ چل رہیا ہے، اور جدوں وی تلاوت کیتی جاندی ہے تے ذہن لاشعوری طور تے اس مقام تے چلا جاندا ہے جتھے تلاوت دی انتہا ہو گئی۔ تے مڑ آکھنا پوندا ہے کہ کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے، کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے، موت رسوا ہو چکی ہے، زندگی سجدے میں ہے۔ اور وہ جو ایک سجدہ علی کا بچ رہا تھا وقت فجر، فاطمہ کا لال شاید اب اسی سجدے میں ہے۔ وہ جو ایک سجدہ علی کا بچ رہا تھا وقت فجر، فاطمہ کا لال شاید اب اسی سجدے میں ہے۔ حسب عادت آکھاں گا کہ ظلم جتنا ہی تگڑا سہی، بغاوت کون ڈک سکدا ہے؟ جتن تائیں ناں ہے پنج تن دا، سخاوت کون ڈک سکدا ہے؟ خضر سچائی دے پیکر کدی مجبور نہیں ہوندے، جو سر نیزے تے چڑھ سکدا ہے، تلاوت کون ڈک سکدا ہے؟ جو سر نیزے تے چڑھ سکدا ہے، تلاوت کون ڈک سکدا ہے؟ جے چاہنا ہے ملے تینوں زندگی دا چین ہے، تلاوت دا سننا خضر فرض عین ہے۔ تلاوت دا قاعدہ تے کلیہ تے ایہہ ہے، سنے خود خدا تے سناوے حسین ہے۔ تلاوت دا قاعدہ تے کلیہ تے ایہہ ہے، سنے خود خدا تے سناوے حسین ہے۔ پر جنھے نیزے تے قرآن سنایا، اوہ فقط ہی پیر حسین ہے۔ جیہدے ادب توں سورج لک جاوے، اس بھین دا ویر حسین اے۔ جس دین دی پہل خلیل کیتی، اوسے دی اخیر حسین اے۔ سب کجھ لٹوا کے علی خضر، کیتی حق دی دھیر حسین اے۔ سب کجھ لٹوا کے علی خضر، کیتی حق دی دھیر حسین اے۔ جناب محترم، میں تہانوں اک ترتیب نال میں جناب سنانا چاہ رہیا۔ پاک علی دی شان وچ آپاں چند شعر پیش کردے ہاں اور اس توں بعد امام عالی مقام دی بارگاہ چ اسی نذرانہ عقیدت پیش کراں گے۔ اور ایہہ بہت بڑا سانحہ ہے امام حسین پاک اور یزید۔ ایہہ دو نام نیں، دو کردار نیں جیہڑے کہ اج وی دنیا دے اتے سلامت نیں۔ اگر جے تے تسی شر دی طرف کھلوتے ہو، تہاڈا شمار شر والے لوکاں چ ہو رہیا ہے، تے تسی سمجھ لو کہ تسی یزیدی ٹولے دے نال تسی کھلوتے ہو، اور اگر تہاڈا شمار خیر والیاں دے لوکاں دے وچ ہو رہیا ہے، تے تسی سمجھ لو کہ تسی حسینی گروہ دے وچ کھلوتے ہو۔ بالکل جناب، ایہہ دو کردار نیں اور ایہہ کردار اج وی سلامت نیں۔ ہاں جی، بالکل جی، اج وی سلامت نیں۔ اور میں چاہنا کہ پاک علی دی شان وچ دو چار شعر پیش کریے، پاک بی بی the شان وچ دو چار شعر پیش کریے، تاکہ ساڈی حاضری ہو جاوے اور تہاڈا جیہڑا روح راضی ہو جاوے گا۔ انشاءاللہ تعالیٰ سنو گے تو تسی لطف اندوز ہو جاؤ گے۔ اللہ کریم تہاڈے ایمان دا بھلا کرے، تہاڈی جان دا بھلا کرے اور تہانوں سدا سلامت رکھے۔ کہ مٹھڑا تے من موہنا سوہنا، دو عالم توں سوہنا سوہنا، ایہہ کہندا جبریل امین وی، انج دا نہیں کوئی ہونا سوہنا۔ زلف جیویں سرمئی نیں بدل، اکھیاں وچ مازاغ دے کجل، پیشانی یاسین دا سہرا، سوہنے دا وجہ اللہ چہرہ، عرشاں فرشاں تے مشہوری، جسم حضور دا ہے کستوری۔ اس دے نال ہے پیار ضروری، جس گھر دا ہر بچہ نوری، اس دے نال ہے پیار ضروری۔ مینوں لگدا ہے کہ سارے لوک جناب سانوں چھڈ چھڈا کے، کلے چھڈ چھڈا کے چلے گئے نیں۔ ہوندا انج ہے کہ اگر تسی کوئی سماعتاں سلامت ہون، سنن والے لوک ہون، ایہہ ذکر پاک ہے اور سنن والے سماعتاں والے لوک بیٹھے ہون، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر دی نال نال داد وی چلدی رہوے تے فیر زیادہ لطف آئے گا۔ جتنے کہ احباب براڈ تے ہو جناب، کلام سنو تے کلام سن کے سبحان اللہ دی داد آنی چاہیدی، تاکہ پتہ چلے کہ تسی جناب مینوں سماعت کر رہے ہو۔ اللہ کریم تہاڈیاں سماعتاں نوں سلامت رکھے اور تہاڈے نیڑے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ کون کون نیں ساڈے نال جناب؟ کمنٹ کر کے اپنے ہون دا ضرور احساس دینا۔ مٹھڑا تے من موہنا سوہنا، دو عالم توں سوہنا سوہنا، ایہہ کہندا جبریل امین وی، انج دا نہیں کوئی ہونا سوہنا۔ زلف جیویں سرمئی نیں بدل، اکھیاں وچ مازاغ دے کجل، پیشانی یاسین دا سہرا، سوہنے دا وجہ اللہ چہرہ، عرشاں فرشاں تے مشہوری، جسم حضور دا ہے کستوری۔ اس دے نال ہے پیار ضروری، جس گھر دا ہر بچہ نوری۔ اس دے نال ہے پیار ضروری، جس گھر دا ہر بچہ نوری۔ میرے اعلیٰ حضرت فرماتے ہیں، آپ کی نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، آپ ہیں عین نور، تیرا سب گھرانہ نور کا۔ اس دے نال ہے پیار ضروری، جس گھر دا ہر بچہ نوری۔ حیا کے ماتھے کا تاج زہرا، وفا پرستی کی لاج زہرا۔ حیا کے ماتھے کا تاج زہرا، وفا پرستی کی لاج زہرا، مقام خون حسین یہ ہے، کرے گی جنت پہ راج زہرا۔ کسی کی بیٹی کو نہ ملے گا، ملا ہے تجھ کو جو داج زہرا۔ جو تیرے شوہر سے بغض رکھے، مریض ہے لاعلاج زہرا۔ جو تیرے شوہر سے بغض رکھے، مریض ہے لاعلاج زہرا۔ علی دا بغض نہ رکھیں، عبادت کوڑ ہو ویسی۔ علی دے جو وی منکر نیں، انہاں دی دھوڑ ہو ویسی۔ علی آقا، علی مولا، علی مشکل کشا منیا اے۔ اے منکر توں وی اوہنوں من، نبی جنوں بھرا منیا اے۔ اے منکر توں وی اوہنوں من، نبی جنوں بھرا منیا اے۔ علی نوں بو تراب آہندن، علی نوں لاجواب آہندن۔ علی دا چہرہ ویکھن وی نبی آلے ثواب آہندن۔ علی نوں بو تراب آہندن، علی نوں لاجواب آہندن۔ علی دا چہرہ ویکھن وی نبی آلے ثواب آہندن۔ نبی آلے۔ جو تیرے شوہر سے بغض رکھے، مریض ہے لاعلاج زہرا، مریض ہے لاعلاج زہرا۔ زہرا دی چوکھٹ سونہہ رب دی، در اصل نبی دا در ہے۔ کونین دے شاہ دی شاہزادی میرے پیر علی دے گھر ہے۔ نت خضر ادب توں آ کھڑدا، جبریل سمیٹ کے پر ہے۔ نہیں ملک الموت وی سر چکدا، کیوں جو بے ادبی دا ڈر ہے۔ نہیں ملک الموت وی سر چکدا، کیوں جو بے ادبی دا ڈر ہے۔ جو تیرے شوہر سے بغض رکھے، مریض ہے لاعلاج زہرا۔ جو ہوگی تیرے قدم کی مٹی، خضر کے سر کا ہے تاج زہرا۔ جو ہوگی تیرے قدم کی مٹی، خضر کے سر کا ہے تاج زہرا۔ بے حد شکریہ جتنے کہ احباب میری براڈ تے، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور ذکر اہل بیت دے صدقے اللہ پاک تہاڈیاں تمام پریشانیاں، مصیبتاں نوں دور کرے۔ اچھا، میرے نال لگدا ہے کہ میرے نال کوئی بندہ وی براڈ تے موجود نہیں، لیکن میں اپنی ڈیوٹی دے رہیا واں۔ تہاڈا آنا یا نہ آنا، اوہ تے اک علیحدہ گل ہے۔ ہر بندہ مصروف ہے، مصروفیت وچ ہے، کھان پین the time we ہو سکدا ہے، سون دا وی ہو سکدا ہے ٹائم، اور تسی شاید مینوں سماعت نہیں کر پا رہے، لیکن اللہ کریم تہانوں، میری دعا ہے کہ جیہڑے لوگ میرے نال آ گئے، شوکت بھٹی صاحب اجے تک نہیں پہنچے، بھائی محمد ثقلین صاحب سیالکوٹی، اوہ ساڈے کول نہیں پہنچے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عربی سرزمین دے نال ہے، اوہ وی ساڈے نال اجے تک براڈ تے تشریف لے کے نہیں آئیاں۔ تے جیہڑے تسی دوست آ گئے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہاڈے ایمان دا، تہاڈی جان دا بھلا کرے اور تسی سدا سلامت رہو۔ مزید اسی تھوڑے جیہے شعر پیش کر کے اس توں بعد آپاں تھوڑی جیہی دنیا دارا وی کرنا ہے، کیونکہ دین تے دنیا پڑ چکی دے، چکر اس دے گول، مرشد کلی چکی والی تے روہ کلی دے کول۔ تے دو نیاں، دو نیاں، دو نیاں، اک دین تے اک دنیا، دو نیاں نیں۔ اگر اک نینہہ وی کمزور ہووے تے جناب مکان نہیں اسردا۔ تے ایہہ دو نیاں نیں، دوواں نوں، دین تے دنیا نوں رل کے چلانا پیندا ہے، جیہدی وجہ نال فیر مکان اپنے پیراں تے سلامت رہندا ہے۔ اس واسطے تھوڑا جیہا دنیا دارا ہی کرنا۔ جنہوں جینا نہیں نا ہوندا، اوہنوں یقیناً مرنا وی کوئی نہیں جے ہوندا۔ اس واسطے جناب جینا سوہنا کر لوو، مرنا خود بخود ہی سوہنا ہو جاندا ہے۔ آکھدے نیں کہ جیہدا ساری زندگی رمضان المبارک دی طرح گزری ہووے، اوہدی موت فیر عید دی طرح ہی ہوندی ہے۔ اس واسطے اپنا جینا سوہنا کرو تاکہ مرنا سوہنا ہو جاوے۔ بھلے لوکو، اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ٹک ٹاک تے، یوٹیوب تے، انسٹاگرام، باقی سارے پلیٹ فارماں تسی ویکھ رہے ہو، اتنا سارا فحاشی دا میدان گرم ہے۔ ساڈا پنجابی وسیب، اساں اک اپاہ کیتا ہے کہ اتھے آ کے ذکر مصطفیٰ، ذکر خدا، ذکر اہل بیت اور اسی ذکر اولیاء کرام اسی اتھے آ کے کریے تاکہ ساڈا وی حصہ رل جاوے۔ باقی چینل the watch time جیہڑا ہے اوہ پورا نہیں ہو پا رہیا، تہاڈے تعاون نال ہی پورا ہونا ہے۔ اگر تہاڈا ٹائم لگے تے اس تے وی لاگ ہوندے نیں۔ میں کوئی اتنا پڑھیا لکھیا بندہ تے نہیں ہاں خیر، لیکن میں اتھے وی لاگ اپلوڈ کردا۔ تسی اگر وی لاگ ویکھو گے تے جناب واچ ٹائم پورا ہو جائے گا اور تہاڈے ویکھن نال جناب تہاڈے بھائی دا فائدہ ہو جائے گا۔ خیال T V YouTube channel monetise channel ہے، اتھے ویوز دا مسئلہ ہے، اوہنوں وی جا کے اک واری ضرور وزٹ کر لینا۔ میں دنیا دارے دے دو چار شعر پیش کرنا چاہندا۔ تسی کی آکھدے ہو، کی سننا چاہندے ہو؟ تسی ضرور لکھ کے سینڈ کرو تاکہ میں اوہدے اتے مزید گفتگو کر سکاں۔ اہل بیت دی شان ورا الورا ہے، جتنی مرضی کر لئیے شان، آخرکار گل مکنی اتھے ک رنگ گئے۔ جو عشق دے رنگ اندر جامی، رومی، اویس، جنید ہو گئے۔ جن حسن سرکار دی جھلک ویکھی، ساری عمراں واسطے قید ہو گئے۔ جن حسن سرکار دی جھلک ویکھی، ساری عمراں واسطے قید ہو گئے۔ ناصر شاہ نہیں آقا دی شان مکی، ایہہ ویکھ لکھدیاں لکھدیاں وال سفید ہو گئے۔ ایہہ شان تاں مکنی کوئی نہیں۔ اور میری دل اے اک بالی پیار دی بتی رکھیے، کوٹھے پیار دے چھتی رکھیے۔ میری دل اے مردیاں تائیں گاہ سرکار دی گھتی رکھیے۔ ایہہ جناب مکنے کوئی نہیں، ایہہ ذکر پاک ہے۔ اور اسی ذکر جتنا مرضی کر لئیے، ساڈا اتنا کو حصہ ہے۔ جس طریقے کہ یوسف دے خریداراں چ بی بی آئی لے کے اٹی۔ بہرکیف، دو چار میں تہاڈے نال شیئر کرنا چاہ رہیا جناب، دنیا دارے تے گلاں باتاں۔ کرنا کی سی، کیتا کی ہے؟ کرنا کی سی، کیتا کی ہے؟ لکھنا کی سی، لکھیا کی ہے؟ سوچ رہیا واں، پچھیا کی سی، اوہنے مینوں دسیا کی ہے؟ سوچ رہیا واں، پچھیا کی سی، اوہنے مینوں دسیا کی ہے؟ اور اڈن لگ پئی دھوڑ چکوٹے، اڈن لگ پئی دھوڑ چکوٹے، ویکھو چکر چلیا کی ہے، ویکھو چکر چلیا کی ہے؟ اور لٹی گئی ہے ساری پونجی، پچھے گھر وچ بچیا کی ہے؟ لٹی گئی ہے ساری پونجی، پچھے گھر وچ بچیا کی ہے؟ جی کردا ہے روئی جاواں، جی کردا ہے روئی جاواں، کینوں دساں ہویا کی ہے؟ جی کردا ہے روئی جاواں، کینوں دساں ہویا کی ہے؟ اور جندڑی مٹی کھاتے پائی، اپنے پلے رکھیا کی ہے؟ جندڑی مٹی کھاتے پائی، اپنے پلے رکھیا کی ہے؟ اوہنوں یار بنا کے طالب، سوچ ذرا توں کھٹیا کی ہے؟ اوہنوں یار بنا کے طالب، سوچ ذرا توں کھٹیا کی ہے؟ جناب، چھڈن دے سو بہانے نیں۔ اور ایہہ گل تے اک دنیا نال نبھا کے جاؤ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نال وفاواں کردے رہو۔ ایہہ باقی ہن تھوڑی جیہی دنیا دارا آپاں کر رہے ہاں۔ ان شاء اللہ تعالیٰ تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ سمجھو اپنے پیو دی تھاں بھل جاندا اے، جیہڑا اپنا پنڈ گراں بھل جاندا اے۔ سمجھو اپنے پیو دی تھاں بھل جاندا اے، جیہڑا اپنا پنڈ گراں بھل جاندا اے، اور کھور پیا اے اوہدے روگ بھلیکھے دا، میرا چیتا اوہنوں تاں بھل جاندا اے۔ کھور پیا اے اوہدے روگ بھلیکھے دا، میرا چیتا اوہنوں تاں بھل جاندا اے۔ اور میں تے کی آں بھلیو لوکو اوہنوں تے، میں تے کی آں بھلیو لوکو اوہنوں تے، بعضے ویلے اپنا ناں بھل جاندا اے۔ میں تے کی آں بھلیو لوکو اوہنوں تے، بعضے ویلے اپنا ناں بھل جاندا اے۔ اور جیہدیاں سوچاں ایئر کنڈیشنر جام کرے، جیہدیاں سوچاں ایئر کنڈیشنر جام کرے، اوہ رکھاں دی ٹھنڈی چھاں بھل جاندا اے، اوہ رکھاں دی ٹھنڈی چھاں بھل جاندا اے۔ اور طالب جیہڑا ماں بولی نوں بھل جاوے، پکی گل اے اپنی ماں بھل جاندا اے۔ اور طالب جیہڑا ماں بولی نوں بھل جاوے، پکی گل اے اپنی ماں بھل جاندا اے۔ پیارے عزیزو، کافی 6 سال دے عرصے توں میں جناب اس چینل تے اور خیال ٹی وی تے ورک کر رہیا واں۔ اجے تک ایہدا دو چیزاں ہوندیاں، کوئی وی دنیا دا کم کرو نا۔ بھائی محمد ثقلین صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی محمد ثقلین صاحب، بے حد شکریہ جناب۔ ہو سکدا ہے کہ کل اسی وزیر آباد دا ساڈا جناب تیاری ہو رہی ہے اور اسی ہو سکدا ہے کہ بھائی محمد ثقلین نوں اسی ملیے۔ بھائی محمد ثقلین صاحب، میرے نال نا جی براڈ توں بعد تسی تھوڑی جیہی اگر گفتگو کر سکو، کل دی تہاڈی کی مصروفیات ہے، جیہڑے دن تسی فری ہو اس دن تسی جناب سانوں دسنا ہے، اسی تہانوں ملن واسطے وی تہانوں وی آواں گے، کیونکہ وزیر آباد آ گئے تے اگے کیہڑا کوئی سفر ہے سیالکوٹ دا، اور سیالکوٹ دے ساڈے ایہہ جناب دوست نیں بھائی محمد ثقلین صاحب، بڑے اچھے انسان نیں، ساڈی جان نیں۔ آکھدے پئے نیں، دیکھتی آنکھوں سنتے کانوں آپ سب کو محمد ثقلین کا سلام پہنچے۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ثقلین بھائی، میرا وزیر آباد دا چکر لگ رہیا وے اور میں سمجھنا کہ مینوں ثقلین بھائی نوں مل کے آ جانا چاہیدا ہے۔ اک دفعہ تہانوں میں ملنا چاہ رہیا سی تے تسی ایہدے بارے کی آکھدے ہو جناب؟ تسی ضرور دسو مینوں تاکہ اپنی ملاقات ہو جاوے۔ اور ایہہ میری زندگی دا بڑا خواب ہے کہ سیالکوٹ دے وچ اسی اکٹھے اک ویڈیو اسی بنا سکیے، میں تے بھائی محمد ثقلین صاحب۔ کی آکھدے ہو؟ ضرور دس دینا جناب ایہدے بارے مینوں۔ ایویں ہی نہیں لوک وچارے بھکھے مردے جاگے۔ ہاں جی۔ ایویں ہی نہیں لوک وچارے بھکھے مردے جاگے، ایویں ہی نہیں لوک وچارے بھکھے مردے جاگے۔ ڈر تے خوف سی ایہو جیہا، پجدے سردے جاگے۔ ڈر تے خوف سی ایہو جیہا، پجدے سردے جاگے۔ اور ایہہ وی ایہو ہی نہیں ویکھ وکھا کے جاگ پیا میں کلا۔ ایہو ہی نہیں ویکھ وکھا کے جاگ پیا میں کلا۔ میتھوں میرا سفنا سن کے سارے گھر دے جاگے۔ سروس کا ایشو ہے۔ بالکل جی، میں وی براڈ بند کرنا چاہ رہیا۔ اگر سروس the issue ہے تو جناب کوئی مسئلہ نہیں، اسی رابطہ کرنے آں تہاڈے نال، دوسرے تے رابطہ آپاں کراں گے۔ اللہ کریم تہاڈا بھلا کرے۔ واٹس ایپ دے راہیں اور اسی پروگرام اپنا سیٹ کردے ہاں، جس طریقے دے نال میں آنا ہے سیالکوٹ اور تسی ضرور مینوں ملنا ہے۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، براڈ اتنے تک کریے۔ صبح ان شاء اللہ تعالیٰ 8:30 بجے تسی دوبارہ مینوں اس چینل پنجابی وسیب تے نویں گل بات، نویں شاعری دے نال دیکھ سکو گے۔ تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔